علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین آمین یا اللہ یا رحمان یا رحیم یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا حی یا قیوم برحمتک استغیث یا حی یا قیوم برحمتک استغیث یا ذی الجلال والاکرام یا ذی الجلال والاکرام یا ذی الجلال والاکرام یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا اللہ یا رحمان یا رحیم آمین۔ اے اللہ سارے ختم خواجہ گان پڑھا، اوراق پڑھے گئے، حاضری کی گئی، جو کچھ حاضر کیا گیا خاص و خاص محفل سجائی کی گئی، خاص و خاص تیرے وسے اور تیری رضا سے کیتا گیا۔ اللہ اس میں اپنی بارگاہ قبولیت و مقبولیت دے، اس میں درجہ عطا فرما۔ اللہ اس ثواب اس برکات آقا نامدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاکیزہ مقدس روح مبارک بطور حتیتن توفتن نذرانتن محبتن پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت رسول پاک صلی اللہ علیہ وسلم دے خوبصورت پاکیزہ والدین مبارک دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت 1,26,000 کم و بیش پہ ہمراہ دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت رسول پاک صلی اللہ علیہ وسلم دے 2 شہزادے، 4 شہزادیاں، ازواج منکرات، آل بیت، 5 تن پاک، 12 امام، 14 معصومہ دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکات 313 رسول، 313 صحابہ کرام، 4 یار، 10 مبشرہ صحابہ کرام، صحابہ صفا، بلال افشی، اویس کرنی رضی اللہ عنہ دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت حسنین کریمین، الیاس علیہ السلام، خضر علیہ السلام دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکات جنگ بدر، جنگ احد، جنگ خندق، جنگ کربلا دے جملہ شہیدان دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت صحابیات، صحابہ کرام، تبع تابعین، خلفۂ راشدین دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت مذہب دے 4 امام، جملہ علماء حق دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ یہ ثواب اس برکت محبوب ربانی، انجیر نورانی، شاہباز لامکانی، حضرت سید شیخ عبدالقادر جیلانی دی روح المبارک نو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت غوث پاک دے والدین کریمین، غوث پاک دے سلسلے دے بزرگانی اور غوث پاک دے ابا اجدادی روح مبارک نو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ علیہ دی انہاں دی والدین انہاں دے سلسلے بزرگانی روح مبارک نو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت شاہ بہاؤدین نقشبند بخاری رحمہ اللہ دی انہاں دی والدین دی انہاں دے سلسلے بزرگانی روح مبارک نو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت شیخ شہاب الدین سہروردی رحمہ اللہ دی انہاں دی والدین نے انہیں سب سے بزرگی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت ہسی اپنے بابا جی سید مسعود واجود علی شاہ دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت پیر صاحب دی والدین دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت سید اخن عبد الوہاب اخن پنجو سرکار رحمۃ اللہ علیہ دی روح مبارک کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت قادریہ، چشتیہ، نقشبندیہ، سہروردیہ، ویسیہ، قلندریہ، نوشائیہ، شاذلیہ، جہانگیریہ، تمام ثلاثہ بزرگانی حق کی رحیم بات کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت حاضر محفل دے جتنے بھی لوائقین، ساڑی والدہ سمیت ساڑے مرشد سید مسعود شاہ، جتنے بھی جو اس فانی دنیا سے پردہ ہو گئے، اللہ انہیں دی رحیم بات کو پیش کرنے قبول و منظور فرما۔ اے اللہ انہیں دے درجات بلند فرما، انہیں دی قبر تے نور تے رحمتاں دی برسات فرما، تر قیامت تے تک نور تے اور رحمت دی برسات فرما۔ بروز قیامت انہوں سجے ہاتھ عمل نامہ نصیب عطا فرما، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب عطا فرما، آب کوثر نصیب عطا فرما، پل صلاتی انہوں آسانی عطا فرما۔ اللہ اس ثواب اس برکت رسول پاک صلی اللہ علیہ وسلم دی امت دی، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی جتنے بھی مسلمان قوم میں جنات انہوں دی رحم بات کو پیش کرنے قبول و منظور فرما۔ اللہ اس ثواب اس برکت تر قیامت تک جتنے بھی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی امت آنے والی ہے انہوں دی بھی انہوں
نون ثواب عطا فرما اللہ عزت ثواب دی برکت حاضر محفل نو بھی عطا فرما اے اللہ سانو دنیا بھی عطا فرما سانو قبر بھی عطا فرما سانو آخرت بھی عطا فرما اے اللہ جڑا پیار خلوص و محبت دے نال تیرے اور تیرے محبوب دے ذکر واسطے آئے تو انہاں نو اجر عظیم عطا فرما اے اللہ انہاں نو بخش دے انہاں دے کبیرہ صغیرہ گناہ بخش دے اے اللہ جو قصدن کیتے نخکارا کیتے جس گناہ دا سانو پتہ نہیں ہے پروردگار اس ختم دے توسل رسول پاک صلی اللہ علیہ وسلم دے توسل جملہ انبیاء کرام دے توسل اللہ حاضر محفل دی اللہ بخشش عطا فرما اے اللہ انہاں نو بخش دے انہاں دے بچیاں نو بخش دے انہاں دے کار والیاں نو بخش دے انہاں دے ماں پیو نو بخش دے انہاں دے بہن بھراواں نو بخش دے انہاں دے ہمسایاں نو بخش دے اللہ کل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت دی مغفرت نصیب عطا فرما اے اللہ سانو 5 وقت دی نماز دی توفیق عطا فرما تہجد اشراق اوابین نفل پڑھنے توفیق و طاقت عطا فرما قرآن پاک دا عشق عطا فرما قرآن پاک نو صحیح پڑھنے دی سمجھنے دی اس تے عمل کرنے دی توفیق عطا فرما شریعت دی پابندی عطا فرما طریقت دے سانو آداب نصیب عطا فرما طریقت حقیقت معرفت قرب الہی عشق مصطفیٰ سانو سب نو نصیب عطا فرما جتنے بھی علماء اکرام اللہ سب نو اللہ عشق مصطفیٰ نصیب عطا فرما اے اللہ جو روحانی بیمارون جو جسمانی بیمارون اس محفل وچ اللہ انہوں صحت عطا فرما جو کاراں چون سانو کہنے دعاؤں واسے کارا چون اسپتالیاں چون اللہ انہوں صحت کاملہ عطا فرما اللہ قرضدارانو قرض اخلاصی عطا فرما اللہ جو قرضدارون پاک پروردگار اس ختم دے توسل رسول پاک صلی اللہ علیہ وسلم دے توسل میرے تمہیں کوئی اور بھی قرضدار ہو اللہ اس ختم دے توسل اللہ اس نو قرض سے نجات عطا فرما بے روزگارانو خوبصورت اچھے پاکیزہ رزق حلال عطا فرما بے اولادانو نرینہ صالح دیندار اولاد عطا فرما صاحبزادہ سے خصوصی دعا کروں نرینہ صالح دیندار اولاد عطا فرما حسیب نو اللہ نیک اور صالح دیندار اولاد عطا فرما پاک پروردگار میرے پراوا سے بھی نرینہ اولاد نہیں گے انہوں بھی نرینہ اولاد عطا فرما پاک پروردگار بے گناہ کہہ دیاں دی رہائی عطا فرما اے اللہ سانو وڈیاں دی خدمت کرنے توفیق عطا فرما اے اللہ سانو بچیاں دیتیاں انہاں دی عزت وچ اضافہ عطا فرما انہاں نو بخت سکندری نصیب عطا فرما اے اللہ جنہاں بچیاں دے رشتے نہیں آندے پئے انہاں نو اچھے رشتے عطا فرما اے اللہ جنہاں دی شادی ہو گئی انہاں نو اپنے کار وچ خوشیاں نصیب عطا فرما اے اللہ سانو شیطان مردود دے شر سے بچا سرکش جنات سے بچا سرکش انسانوں سے بچا حسد کرنے والے لوگوں سے بچا حسد کرنے والی عورتوں سے بچا بد نظراں سے بچا بد عقیدیاں سے بچا بھوک ننگ سے بچا اے اللہ پریشان حالاں دی پریشانیاں دور فرما پاک پروردگار سانو اس جہان دی رسوائی سے بچا اے اللہ سانو اس جہان دی رسوائی سے بچا پاک پروردگار سارے ہر عمل اخلاص عطا فرما پاک پروردگار ریاکاری دی نجات عطا فرما پاک پروردگار سارے ہر عمل اخلاص عطا فرما سارے دلاں چ حسد بخل بخیلی غیبت جھوٹ سی صاف کر دے فتنہ دجال موت کی سختی قبر دے عذاب یوم حشر دی سخت گرمی جہنم دی آگ جہنم سردی سے سانو بچا کل صلاح کی آسانیاں عطا فرما سجے ہاتھی عمل نامہ نصیب عطا فرما پاک پروردگار سانو اپنا دیدار عطا فرما جنت فردوسی سانو اعلیٰ مقام عطا فرما رسول پاک صلی اللہ علیہ وسلم شفاعت نصیب عطا فرما آب کوثر نصیب عطا فرما اے اللہ اس ختم دے توسل رسول پاک صلی اللہ علیہ وسلم دے توسل اللہ سانو حضور پر نور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دیدار عطا فرما عالم خوابی سانو حضور پر نور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دیدار عطا فرما اے اللہ ساڑھے یہ ثواب فرما کہ تیرے بیت اللہ شریف کا طواف کری اور تیرے محبوب دے روزے آگے کھلو کے ادب وچ پڑھی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا شفیع المذنبین الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین
العالمین آمین۔ اے اللہ جنہوں نے حج عمرہ کیتا ہے اپنی بارگاہ قبول فرما، جنہیں نہیں کیتا اللہ دست غیبی مدد عطا فرما۔ ساڑھے ساتھ سے خصوصی دعا کرے اللہ انہوں صحت عطا فرما، اسے پران صحت عطا فرما، ارشاد دے کوئی تکلیفات انکار دے مسئلے نہ اللہ اس ختم دے توسل مشکلات آسان فرما۔ اسلام جانوا سے خصوصی دعا کرو اللہ اسی بھی مشکل آسان فرما دے، ذاکر دی بھی اللہ جو مشکلات ان پاک پردگار اس ختم دے توسل اسی مشکل آسان فرما دے، اکرم بھائی دے اللہ جو مشکلات ان پاک پردگار اس ختم دے توسل انہوں مشکلات سے نجات عطا فرما۔ اے اللہ جڑا پیار و خلوص و محبت دے نال اس خانقاہ دے نال اللہ محبت کر دین، جانی مالی خدمت کر دین، تو انہوں اجر عظیم عطا فرما۔ ارشد دی اللہ جس سے دعا سے کیا پاک پردگار انہوں دی مشکل آسان فرما دے، آزاد صاحب نو صحت و تندرستی عطا فرما، میرے والد صاحب سے خصوصی دعا کرو کہ اللہ انہوں صحت عطا فرما، اشفاق دی والدہ سے خصوصی دعا کرو کہ اللہ انہوں صحت کاملہ عطا فرما، صوفی ابرار صاحب سے خصوصی دعا کرو اللہ انہوں دے عمر خیر و برکت عطا فرما، اس خانقاہ چ اللہ خیر کر دے، اس خانقاہ دے رہنے والے دی خیر کر دے، پاک پردگار اس محلے دی خیر کر، اس محلے دی خیر کر دے، پاک پردگار عمران بھائی واسے خصوصی دعا کرو کہ اللہ اسی چڑی مشکلات ان اللہ کاروبار دین جو کچھ اللہ ان مشکلات سے نجات عطا فرما۔ اے اللہ عمران بھائی اس خانقاہ دے محبت کر دے تو ان اجر عظیم عطا فرما، ایسی مشکل آسان فرما، فردن جتنے بھی ان پاک پردگار سب دی مشکلات آسان فرما، تنگ دستی سے غربت سی پریشانیاں سی نجات عطا فرما۔ اے اللہ ناگہانی موت سی ناگہانی حادثات سے سانو بچا، پاک پردگار ساڑی مشکل آسان فرما دے، پاک پردگار مرتے وقت ساڑی زبانہ تے کلمہ جاری ہوئے کہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول قاسم سے